اسی طرح بھائی محمد عبداللہ صاحب دس رہے سن کہ انہاں دا صاحبزادہ محمد یاسین انہاں دی والدہ محترمہ جدو حفظ دے اندر داخل کروایا ماں نو بڑا چاہ سی میرا بیٹا حافظ بنے گا، ماشاءاللہ بیٹا حافظ قرآن بن گیا ہے، لیکن والدہ دنیا تو چلیاں گئیاں نہیں۔ اللہ تعالیٰ اس بیٹے نو اپنی والدہ محترمہ واسطے صدقہ جاریہ بنائے۔ اے میرے رب دیاں مرضیاں نے، اے اللہ تعالیٰ بعض دفعہ بچیاں نو کامیابیاں دے دیندہ ہے، ماپیاں نو ویکھنیاں نصیب نہیں ہوندیاں۔ میں اب بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں مسلک اہل حدیث کی عام اور شان، خطیب پاکستان، بلبل قرآن، بلبل مدینہ، محترم جناب قاری احمد حسن ساجد حافظہ اللہ تعالیٰ کو کہ وہ اپنے عظیم اور قیمتی پند و نصائح سے ہمیں مستفید فرمائے۔ محترم جناب قاری احمد حسن ساجد حافظہ اللہ تعالیٰ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تبارک الذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیرا، اور کما قال اللہ تعالی فی مقام آخر یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور۔ رمضان کا مہینہ قرآن کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، اللہ کی رحمتوں کی باران کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، رحمت خدا کی دیکھو رم جم برس رہی ہے، رحمت خدا کی دیکھو رم جم برس رہی ہے، رمضان رب کے لطف رمضان رب کے لطف عرفان کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ۔ جنہ قرآن پاک نہ رمضان نال پیار ادھر مل کے پڑھو نا، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، ہمت کرو ذرا بولو، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، اللہ کی رحمتوں کی باران کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ، غفلت میں ڈوبے انسان روٹھا خدا منا لے، غفلت میں ڈوبے انسان روٹھا خدا منا لے، رمضان رب سے عہدو رمضان رب سے عہدو پیمان کا مہینہ، رمضان کا مہینہ قرآن کا مہینہ،
مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بہت شکر ہے کچھ مالک نے اس تقریب سعید تکمیل قرآن پاک نماز تراویح دے اندر اللہ رب العالمین نے شانو مل بیٹھن دی توفیق عطا فرمائی۔ بقیات السلف یادگار اسلاف خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا محمد سردار عابد صاحب حافظہ اللہ تعالی اور انہاں دے صاحبزادگان پیارے بھائی فضیلت الشیخ مولانا محمد حسین سردار صاحب حافظہ اللہ، دیگر انہاں دے برادران رفقا احباب جماعت، اللہ رب العالمین سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نہ نوازے۔ محترم پیارے بھائی شیخ محمد عباس صاحب حافظہ اللہ انہاں دے صاحبزادے اور محترم بھائی محمد عبداللہ صاحب انہاں دے صاحبزادے محمد یاسین عبداللہ حافظہ اللہ جنہ نماز تراویح دے اندر مکمل قرآن پاک سنایا۔ محترم حافظ محمد طلحہ عباس حافظہ اللہ تعالی، میں آ رہا سے ادھر تفصیل نہ آ رہا سے، چلو تسی لکمہ دیتا، اللہ جزائے خیر عطا فرمائے۔ اللہ تعالیٰ انہاں دی نیکی اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ بڑا بڑا عمل ہے، نبی پاک نے فرمایا جڑا بندہ ایک حرف پڑھ دے اللہ تعالیٰ 10 نیکیاں عطا فرماندا ہے، تے رمضان مبارک دے اندر ایک نیکی نو 700 گنا تک بڑھا دیتا جاندا ہے۔ ایک حرف پڑھیاں 700 نیکی مل دی ہے، تے صدقے جاواں انہوں حفاظ تو جنہ سارا قرآن ہی پڑھ چھڑے۔ اللہ تعالیٰ انہاں دیاں زندگیاں دے اندر برکتاں عطا فرمائے، اللہ انہاں نو دین دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرمائے۔ محترم حافظ محمد طلحہ عباس صاحب اللہ انہاں دی زندگی دراز فرمائے اور صحیح معنی اندر قرآن پاک دی سچی محبت نصیب فرمائے۔ اسی طرح بھائی محمد عبداللہ صاحب دس رہ سن کہ انہاں دا صاحبزادہ محمد یاسین انہاں دی والدہ محترمہ جدو حفظ دے اندر داخل کروایا، ماں نو بڑا چاہ سی میرا بیٹا حافظ بنے گا، ماشاءاللہ بیٹا حافظ قرآن بن گیا ہے، لیکن والدہ دنیا تو چلیاں گئیاں نہیں۔ اللہ تعالیٰ اس بیٹے نو اپنی والدہ محترمہ واسطے صدقہ جاریہ بنائے۔ اے میرے رب دیاں مرضیاں نہیں، اے اللہ تعالیٰ بعض دفعہ بچیاں نو کامیابیاں دے دیندے ماپیاں نو ویکھنیاں نصیب نہیں ہوندیاں، تے بعض دفعہ ماپے اپنے بچیاں نو کامیاب ہوندیاں ویکھ کے اللہ دی قسم بڑے راضی۔ اے ویکھو نا میرے سجے پاسے شیخ صاحب بیٹھے نے تے کھبے پاسے مولانا محمد حسین صاحب بیٹھے نے، فاضل مدینہ یونیورسٹی۔ اے شیخ صاحب واسطے بہت بڑی سعادت ہے کہ اللہ تعالیٰ نے انہاں دی زندگی دے اندر بچیاں دیاں کامیابیاں عطا کیتیاں نے۔ بھائی محمد عباس صاحب اللہ تعالیٰ نے انہاں دی زندگی دے اندر بچیاں دیاں خوشیاں وکھائیاں نے۔ میں فقیر وال ویکھ لو، میری والدہ محترمہ میں چھوٹا جہا سا جدوں مدرسے پڑھدا سا تے جمعرات نو جانا نہ کتے رات نو اکھ کھلنی تے والدہ محترمہ نے ہاتھ چکے ہونے تے دعا کرنا اللہ میرے بیٹے نو اپنے دین واسطے قبول فرما لے۔ اللہ نے سارا کچھ جو ماں نے منگیا سی عطا کر دیتا ہے، لیکن والدہ محترمہ نو 15 سال ہو گئے نے، انہاں قبراں دے اندر جا کے ڈیرے لگا لے نے۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، اللہ جنہاں دے والدین فوت ہو گئے میرے سمیت انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنائے۔ جنہاں دے زندہ نے اللہ اسی طرح اے جڑا گہری چھاں والا درخت اللہ ادا سایہ تا زندگی سلامت رکھے۔ میں تھے کہ درخواست کروں گا اپنے نوجوان پائیاں کے ماں باپ زندہ نے رج کے قدر کریا کرو۔ اللہ دی قسمیں بندہ دنیا دی ہر نعمت حاصل کر لوے، اگر گھر دے اندر ماں باپ نہ ہون یہ نعمتاں انہاں دیاں لذتاں بھی پھکیاں لگ دیاں نے۔ اللہ جنہاں دے زندہ نے قدر کرن دی توفیق عطا فرمائے۔ میں قرآن پاک دے 2 مقامات تو تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے، مبارکباد پیش کراں گا مسجد دی انتظامیہ نو، اس ادارے دی انتظامیہ نو، اور محترم بھائی شیخ محمد عباس صاحب انہاں دی فیملی نو، محترم بھائی محمد عبداللہ صاحب
انہاں دی فیملی نو اللہ انج دیاں خوشیاں انہاں دیاں فیملیاں نو ہر سال عطا فرمائے۔ انہاں دا چھوٹا بیٹا پائی عباس صاحب دا حافظ محمد خبیب نعت سنا رہا سی، اللہ اس بچے نو بھی کامیاب فرمائے، ساڑھے بچیاں نو بھی اللہ دین دے خادم بڑھائے۔ میں دو مقامات تو اللہ دے قرآن دی تلاوت کی تھی، سورہ فرقان دی آیہ مبارکہ اللہ تعالیٰ نے اس اندر اعلان فرمایا، توجہ کرنا، حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ فرمایا بابرکت او ذات جنہیں اپنے بندے تے فرقان نازل کیتا تاکہ لوگاں نو آگاہ کر دیتا جائے، ڈرا دیتا جائے۔ قرآن پاک فرقان بن کے آیا، ویسے تے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر کئی نام قرآن پاک دے بیان کیتے، مثلا اللہ فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم۔ اللہ تعالیٰ نے قرآن پاک نو حکیم ہی آکھے، کتے فرمایا انکم لقرآن کریم، قرآن پاک نو کریم ہی آکھے، کتے اللہ تعالیٰ نے فرمایا بالکم وقرآن مجید، قرآن پاک نو مجید بھی آکھے، کتے فرمایا انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون، قرآن پاک نو ذکر بھی آکھے۔ اگر قرآن پاک نو بطور کریم بیان کریے بڑا لمبا موضوع ہو جائے گا، قرآن پاک نو بطور حکیم بیان کریے موضوع بڑا لمبا ہو جائے گا، قرآن پاک نو بطور مجید بیان کریے موضوع بڑا لمبا ہو جائے گا، قرآن پاک نو بطور ذکر بیان کریے موضوع بڑا لمبا ہو جائے گا۔ میں قرآن پاک نو بطور فرقان بیان کرنا چاہنا۔ فرقان دا معنی فرق کرنے والا، الگ الگ کرنے والا، علیحدہ علیحدہ کرنے والا۔ توجہ میرے رکھنا، پہلی تقریر آندے جاندے رہن گے لوگ، تسی توجہ میرے رکھنی ہے۔ پہلا جناب معنی فرقان دا اے وے اللہ تعالیٰ جڑا بندہ قرآن پاک نو سینے لگا لیندے انہوں شرک تے توحید دا فرق سمجھ آ جاندے، سنت تے بدعت دا فرق سمجھ آ جاندے، حلال تے حرام دا فرق سمجھ آ جاندے، انہوں جناب غیرت سمجھ آ جاندی ہے، حیا سمجھ آ جاندے۔ جڑا بندہ قرآن پاک نو سینے لگا لیندے۔ دوسری بات قرآن پاک نو فرقان کیوں آکھیا گئے؟ قرآن پاک پڑھن والا، سینے ڈان والا مسلط تے غیر قرآن پاک تو علاوہ جدے سینے دندر قرآن پاک محفوظ نہیں وہ پیچھے کھڑا ہے۔ اے قرآن پاک دا کاری قرآن پڑھدا جاندے جنی دیر تک اللہ اکبر کہہ کے رکوع دے اندر نہیں جاندا، پیچھے پاویں جناب کو چودھری کھڑا ہے، ایم پی اے کھڑا ہے، خطیب پاکستان کھڑے، صدر کھڑے، وزیر اعلیٰ کھڑے، وزیر اعظم کھڑے، جڈا مردی سردار تے چودھری کھڑے، جنی دیر تک قرآن دے کاری نے اللہ کو اکبر نہیں کہنا اے رکوع دے اندر جا سکدا۔ اے عزت فرق آ جاندے عزت دے اندر۔ تے نبی پاک نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ فرمایا قرآن پاک دی وجہ کر کے اللہ قوماں نو اونچیاں کر دیندے، اس سے قرآن پاک نو چھڈن دی وجہ کر کے قوماں ذلیل ہو جاندیاں نے۔ اے قرآن پاک دا فرق ہے، تسی اوتھے بیٹھے ہو میں ایتھے بیٹھا ہوں، میں بھی تواڈے ورگا انسان ہاں۔ اے جتنی عزت ہے اللہ دی قسم میری ذاتی عزت نہیں، اللہ دے قرآن دی برکت ہے، اللہ دے قرآن دی عزت ہے۔ جڑا بندہ قرآن پاک نو سینے لاندا ہے اللہ تعالیٰ نو اونچیاں کر دیندے، اور جس بھی میدان دے اندر چلا جائے، جس بھی مقام تے چلا جائے اللہ اون دی کانڈ نہیں لگن دیندا، اللہ اونوں بلند کر دیندے۔ لمبیاں چوڑیاں گلاں نہیں کرنیاں، بس ایک مسند احمد دی روایت سنانی ہے، میں اجازت لے لینی ہے۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम दी ज़ादा मोहतरमा सैयदा उम्मे सलमा रज़ी अल्लाह तआला का बयान कर दिया ने नबी पाक दे कुछ सहाबा मक्कियों हिजरत करके मदीना मक्कियों हिजरत करके हबशे दे अंदर चले गए। इन्हां दे अंदर नबी पाक ने सलातो व सलाम दा एक कुरान दा कारी है, एक कुरान दा कारी जिन्हां नू हज़रत जाफर तैयार रज़ी अल्लाह तआला को कहा जांदे। चलते चलते हबशे दे अंदर पहुंचे ने, इधर मक्के दे काफर भी पीछे पहुंच गए ने। जाके नजाशी बादशाह नू कहंदे ने और बादशाह वा साडे कुछ नौकर गुलाम तुहाडे कोल नस के आ गए ने, जिन्ना साडा मजहब छड़ दिता है ते तेरे मजहब नू भी नहीं मनदे, उन्हां को अपना मजहब शुरू कर लिया। ते इन्हां जनाब नजाशी बादशाह ने अपने दरबार दे अंदर बुला लिया। हज़रत जाफर नू कहन लगे ओए नजाशी पता लगे तुसी नस के आए हो, तुसी दौड़ के आए हो, इन्हां दे गुलाम हो। कहन लगे हज़रत जाफर तैयार असी इन्हां दे गुलाम नहीं, असी मुहम्मद अरबी दे गुलाम असी गुलामी कीती है ते सोने मुहम्मद पाक दी कीती है। ते दूसरी गल मदम वाली पुछने फरमांदे ने असी ओ मदम मनिए जेड़ा साडे नबी ने आके सानू दसे। केड़ा नबी मनिया दे? हज़रत जाफर फरमांदे ने अय्यु खल मालिक कुन्ना कौमन अखला जाहिलिया नाबुदुल असनाम व नातिल फवाहिश व नाकुलुल मैतता व नातिल फवाहिश व नक़ताउल अरहाम व नुसीउल जवार याकुलुल कविय्यु मिन ज़ईफ फकुन्ना अला दालिका हत्ता बासल्लाहु इलैना रसूलम मिन्ना नारिफु नसबहु व सिदकहु व अमानतहु व अफाफा फदआना इलल्लाह। फरमाते ने बादशाह की पुछने असी जहालत की जिंदगी बसर करने वाले, साड़ी कौम जाहल कौम जिदे अंदर जहालत ही जहालत, बुत्तां नू पूजन वाले, बेहयाई दे कम्मां दे अंदर मुलव्वस, रिश्तेदारी तोड़न वाले, मुर्दार खान वाले, गवांडियां नू तंग करन वाले, ताकतवर कमजोर ते जुल्म करन वाला। इसे दौरान अल्लाह ताला ने साडे ते फजल कीता वकुन्ना अला दालिका हत्ता बासल्लाहु इलैना रसूलम मिन्ना नारिफु नसबहु व सिदकहु व अमानतहु व अफाफा। अल्लाह ने साडे वार रसूल भेजिया जिदा नसब बड़ा आला, जिदा हसब बड़ा आला, जिदी इफ्फत बड़ी आला, जिदी अमानत ते सदाकत बड़ी आला। जिस पैगंबर ने आके सानू रब वाल बुलाया, रब दी तौहीद दी दावत दी। बड़ी लंबी हदीस है। हज़रत जाफर ने जो गल की ना ते बादशाह दे दिल ते असर होया। फरमान लगे जाफर जाओ जिते हबशे दे अंदर तुहाडा दिल कर दे जाके रह लो, तुहानू कोई रोकण वाला कोई नहीं, तुहानू कोई टोकण वाला कोई नहीं। हुण मक्के दे काफरां नू पता चलिया असी मनसूबे दे अंदर अपने दे अंदर कामयाब नहीं हो सके। ये दोबारा अगले दिन आए, नजाशी बादशाह नू तोहफे तहाए पेश कीते। कहन लगे ओए बादशाह तैनू पता है ए जिहड़े नौजवान आए ने ना ये हज़रत ईसा दे बारे भी कोई चंगा अकीदा नहीं रखदे, हज़रत मरियम दे बारे भी कोई अच्छा अकीदा नहीं रखदे, क्योंकि बादशाह ईसाई मजहब नाल तलक रखदा सी। अल्लाहु अकबर ते हज़रत जाफर नू इन्हें फिर बुला लिया। हुण वेखिया जे कुरान दा कारी जा रही है। हज़रत जाफर तैयार रज़ी अल्लाह ताला को नजाशी दे दरबार दे अंदर होवे कुरान दा कारी, होवे कुरान पाक नाल मुहब्बत करने वाला। अल्लाह दी कसमें एदा ताल्लुक कुरान पाक नाल मजबूत होए, भावें किसी दरबार के अंदर खड़ा होए, भावें किसी मदार के अंदर खड़ा होए, भावें किसी चौक के अंदर खड़ा होए, भावें किसी चुरस्ते के अंदर खड़ा होए, भावें किसी जालम हुक्मरान के सामने खड़ा होए। जिहड़ा कुरान दा कारी हुंदा है वो डोलिया नहीं करदा, उन्होंने जनाब अपने कुरान पाक नाल एडा तलक मजबूत हुंदा है वो डरिया नहीं करदा। इधर वेखना जिहड़ा कुरान नाल जुड़ जांदा है रब ओदी कड़ नहीं लगन देंदा। गौर करना रहमत कायनात जनाब मुहम्मद
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلاۃ والسلام دے صحابی بیان کر دینے نبی پاک دی صحابیہ میرے پیغمبر دی زوجہ محترمہ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ کا بیان کر دیا نے حضرت جعفر تیار جدوں بادشاہ دے دربار دے اندر دوبارہ گئے نا تے بادشاہ کہن لگیا تہاڈا حضرت عیسیٰ دے بارے کی عقیدہ ہے حضرت مریم دے بارے کی عقیدہ ہے حضرت جعفر فرماندے نے ساڈا عقیدہ او کوئی ہے جڑا اللہ دے کلام نے دسے نجاشی کہن لگیا تہاڈے اوتے کو اللہ دا کلام ہی آئے فرمان لگے کہاں کہاں ساڈے نبی دے سینے تے قرآن پاک نازل ہوئے فرمان لگے مینوں ہی پڑھ کے سناؤ نا اور عیسائی بادشاہ دا دربار ہے اینے کر کے جناب عیسائی بادشاہ بھی بیٹھا ہے تے جڑے دے خواری نے انہاں کتاباں کھول لیاں نے انہاں صحائف کھول لینے تے سامنے رکھ لینے حضرت جعفر نے قرآن پاک پڑھنا شروع کر دیتا پڑھ دینے اعوذ باللہ من الشیطان الرجیم واذکر فی الکتاب مریم واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا فاتخذت من دونہم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا قال کذالک قال ربک هو علی ہین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا فحملته فانتبذت به مکانا قصیا المخاض الى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا وناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا وناداها من تحتها اللہ تحزنی قد جعل ربک تحتک سریا وخذی الیک بجذع النخلة تساقط علیک رطبا جنیا فکلی واشربی وقری عینا فاما ترین من البشر غدا فقولی انی نذرت للرحمن صوما فلن اکلم اليوم انسیا فاتت به قومها تحمل قالوا یا مریم لقد جئت شیئا فریا یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا فاشارت الی قالوا کیف نکلم من کان فی المہد صبیا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا میں اگر چاہتا تے انی گل کر کے تانوں حدیث سنا دیندا کہ حضرت جعفر نے سورہ مریم دیاں تلاوتاں کیتیاں گل مک سکدی سی میں ایتاں انیاں کیوں پڑھیاں نے قرآن پڑھن دا بھی ثواب ہے تے سنن دا بھی ثواب ہے اے میں کو تانوں 20-30 ایتاں سنا دتیاں نے مینوں پڑھن دا ثواب مل گیا تانوں سنن دا ثواب مل گیا تے مزے دی گل دساں اے جلسہ مکے 12 بجے اے جلسہ مکے 1 بجے اے جلسہ مکے 2 بجے یہ جلسہ چلے سحری تک اللہ دی قسمیں میں پوری گارنٹی نال کہنا جنی دیر تک یہ جلسہ چلدا رہے گا اے جڑیاں میں ایتاں پڑھ چلا نا یہ دی برکت جلسے دے اینڈ تک تانوں نظر آئے گی کیونکہ جتھے قرآن پڑھیا جاندے اوتھے برکتاں دا نزول ہوندے جتھے قرآن پڑھیا جاندے اوتھے رحمتاں دا نزول ہوندے جتھے قرآن پڑھیا جاندے اوتھے فرشتے آ کے ڈیرے لگا لیندے نے جتھے قرآن پڑھیا جاندے انہاں خوش
خوش نصیب لوگاں دا ذکر اللہ تعالیٰ اپنے فرشتیاں دے سامنے کر دینے. اللہ اکبر. اللہ توجہ کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دے پیارے کاری قرآن پڑھتے جا رہے ہیں تے حضرت جعفر دی زبان وچوں قرآن پاک دیاں تلاوتاں جاری نے. بادشاہ بھی روندا پے اے دے خواری بھی روندے پے نے تے اللہ تعالیٰ نے او دربار دا نقشہ عیسائی بادشاہ دے دربار دا نقشہ اپنے قرآن پاک دے دوسرے مقام تے بیان فرمایا. اللہ فرماندے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ. ادھر قرآن سن دے جاندے نے مسند احمد دے الفاظ دے اے بادشاہ بھی رویا تے دے خواری بھی روئے. اتنے کو روئے نے رو رو کر کے جڑیاں انہاں دے سامنے کتاباں پئیاں نے انہاں دے آنسواں نال گلیاں ہو گئیاں نے. انہاں دے آنسواں نال سامنے پئیاں کوئیاں کتاباں تے صحائف گلے ہو گئے نے تے نالے روندے پے نے تے نالے کہندے پے نے ربنا آمنا ربنا آمنا ربنا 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 آمنا فاكتبنا مع الشاہدین. کہنے نے اللہ اسی ایمان لے آئے تے سانو ہی انہاں وچ لکھ لے جنہ تیری توحید دی تصدیق کیتی ہے جنہ تیرے قرآن دی تصدیق کیتی ہے. اللہ دی قسم ہے قرآن دے قاری دی زبان وچوں قرآن سنے تے وقت دا بادشاہ عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے. صرف نبی پاک علیہ السلام دے صحابی کو چند قرآن پاک دیاں تاں سنیاں نے زندگی بدل گئی. عیسائیت چھڑ دیتی کلمہ پڑھ لیے تے ایتے 30 پارے سن لینے شرک نہیں چھڑ داؤ 30 پارے سن لینے سودی کاروبار نہیں چھڑ داؤ 30 پارے سن لینے سود نہیں چھوڑ داؤ 30 پارے سن لینے جھوٹ بولنا نہیں چھڑ داؤ 30 پارے سن لینے براہاں دا حق کھانا نہیں چھڑ داؤ 30 پارے سن لینے بہناں دا حق کھانا نہیں چھڑ داؤ. ویر سنیا قرآن تے بڑی عظمت والے تے دوسری گل جڑا میں دعویٰ کیتا سی قرآن دے کاری دی اللہ تعالیٰ کنڈ نہیں لگن دیندا. اینا چاہیا سی مکے دے کافراں نے کہ اسی جعفر تیار نو پریشان کر دیاں گے محمد دے صحابہ نو حبشے جندوں نکال دیاں گے تے بادشاہ کہندے اور جعفر تیار کتھے تواڈا دل کردے حبشے جندر جا کے رہ لو جڑا عقیدہ تواڈا اے او کو عقیدہ میرا اے. جڑا عقیدہ تواڈا ہے وہ عقیدہ ہے. کلمہ پڑھ کے مسلمان ہو گئے تے اللہ نے اپنے قرآن دے کاری دی کنڈ لگن دیتی. اے کئی ساڑے ویر نا حافظ کاری عالم پریشان ہو جاندے نے ساڑی تنخواہ تھوڑی ہے جی اسی انہیں امامت نہیں کرانی اسی یہ شعبہ چھڑ دینا ہے اسی کو اپنا کاروبار کر رہے ہیں. کرو اپنا کاروبار سنت دے لیکن یہ شعبہ چھڑنا ہے کہندے جی اچھے تو تنخواہ ہی تھوڑی جی لب دی مسا گزارا ہوندا ہے. اللہ دی قسمیں ایک قرآن دیاں برکتاں نے. دوسرے پاسے 1.5 لاکھ تنخواہ لین والا روندا نظر آندا ہے تے 30,000 والا روزانہ نواں سوٹ پاندا ہے. ایک قرآن دیاں برکتاں نے. کدی بھی دل چھوٹا نہیں کرنا ہووے قرآن دا کاری اللہ انہوں نیواں ویکھن دیندا اللہ دی کنڈ لگن دیندا. ہاں قرآن دلان دے زنگ اتارے دکھی دلان دے بڑے سگارے نال سب نوں واجاں مارے نہیں لوڑا کدھرے جان دیاں جے گلاں رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں.
جے گلاں رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں حشر دے گانے کاریاں نو رب نے وکھرے تاج دینے جنتاں وچی حافظاں نو رب نے وکھرے راج دینے ایک تے تاج نا اور ماشاءاللہ تسی ہار لے کے آئے ہو مٹھیائی لے کے آئے ہو مبارک دین واسطے آئے ہو حافظ طلحہ صاحب نو حافظ یاسین صاحب نو تے اس مبارک تو صدقے جاواں اس کامیابی تے انہاں تاجاں تو صدقے جاواں جڑے اللہ تعالیٰ نے قیامت والے دن اپنے حفاظ نو پہنانے نے اللہ حشر دے گاڑے حافظان رب نے وکھرے تاج دینے جنتاں وچی کاریانو رب نے وکھرے راج دینے پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ لٹو رحمت رب رحمان دیاں جے گلاں رب نال کرنیاں نے اے تاں پڑھ لو قرآن دیاں اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين اللہ فرماندے نے اسی قرآن پاک نو شفاعت رحمت بڑھا کے ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا پیارے بھائی شیخ شاہ صاحب حافظ اللہ تشریف لے گئے اللہ آنا مبارک بڑھائے توجہ کرنا بس گل مکائیے دو تین فرمائشاں نے بات ختم کراں ایک بات سمجھائیے قرآن پاک نال جڑ جاؤ گے اللہ عظمت عطا کرے گا قرآن پاک نال جڑ جاؤ گے اللہ کسے مقام تے کان نہیں لگن دے گا قرآن دے کاری دنیا تے بھی عزتاں والے قرآن دے کاری آخرت دے اندر بھی عزتاں والے نبی پاک نے السلام نے فرمایا الماہر بالقرآن وَأَسَّفَرَتِ الْكِرَامِ الْبَرَرَا نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا قرآن دے کاری اللہ تعالیٰ انہاں نو کرام بررا فرشتیاں دا ساتھ عطا کر دے گا کون نے کرام بررا فرشتے اللہ فرماندے نے فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بِأَیْدِی سفرا کرام بررا اے او فرشتے نے جڑے لیلۃ القدر دی رات دے اندر آسماناں تو کائنات دے لوگوں پہلے آسمان تے لوگ محفوظ تو پہلے آسمان تے قرآن پاک نو لے کر کے نازل ہوئے پھر پہلے آسمان تو جویں جویں ضرورت پیندی گئی جبریل امین زمین تے لے کے آندے رہے اے عظیم فرشتے نے جڑے لوگ محفوظ تو آسمان دنیا تے قرآن پاک لے کے لیلۃ القدر دی رات نازل کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ ایسے عظیم فرشتیاں دا قرآن دے کاری نو ساتھ عطا کر چھڑے گا قرآن پاک دے پیار کن والا دنیا تے بھی عزت والا آخرت دے اندر بھی عزت والا تے سب تو وڈی عزت تو ملنی ہے جدوں مان گئے ہوئے میرے قرآن دے کاری قرآن پڑھ دا جا تے جنت دیاں سیڑھیاں چڑھ دا جاؤ اللہ اکبر اللہ آئیے اپنے بچیاں نو قرآن پاک دے حافظ دے کاری بنائیے عزت چاندے ہو تے قرآن پاک نال جڑ جائیے اپنی نسل دا مستقبل محفوظ ویکھنا چاندے ہو تے قرآن پاک دے نال جڑ جائیے اللہ دی قسم اے دے اندر عزتاں نے دے اندر شاناں نے اللہ فرماندے نے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور
فرمایا قرآن تواڈے کولے نصیحت بھی بن کے آئے تے دلاں دی شفا بھی بن کے آئے۔ اللہ تعالیٰ ساڈے دلاں نو قرآن پاک نال جوڑ دے، ساڈے دلاں دے اندر قرآن پاک دی محبت پیدا کر دے، ساڈے دلاں دے اندر مساجد دی محبت پیدا کر دے۔ وہ دل بڑا پیار ہے جس دل دے اندر قرآن دا پیار ہے، وہ دل بڑا پیار ہے جس دل دے اندر مسجد دی محبت ہے، وہ دل بڑا پیار ہے جس دل دے اندر مکے دی محبت ہے، مدینے دی محبت ہے۔ میں نو حکم ہے بھائی عباس صاحب دا دو جملے سنو، ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا میں نو تو سجدے کرا دے۔ جنہ جنہ دا دل کر دے اچھی کو سبحان اللہ، ایڈی کو سبحان اللہ نال تو سیم دا پول بھی لنگڑا اچھی کو سبحان اللہ۔ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینو تو سجدے کرا دے، نبی دا مصلا او سوہنا مغلا گناہگار اکھیاں نو مولا بکھا دے، نبی دا مصلا او سوہنا مغلا گناہگار اکھیاں نو مولا بکھا دے۔ میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں اوتھے سجدے پہ کے تے تینوں مناواں۔ میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں اوتھے سجدے پہ کے تے تینوں مناواں۔ میری آس مولا تو کر معاف مولا، میری آس مولا تو کر معاف مولا، میری آس مولا تو کر معاف مولا، ساڑھے سارے عیباں تے پردے تو پا دے۔ ہے دل دی تمنا، جنہ دے دل دی تمنا ذرا میں نال مل کو پڑھو نا، ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے، نبی دا مصلا او سوہنا مغلا گناہگار اکھیاں نو مولا بکھا دے۔ رمضان دا ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامیں ہووے بس مدینہ۔ نہیں بولے ہلے بھی نہیں بولے۔ رمضان دا ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامیں ہووے بس مدینہ۔ رمضان دا ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامیں ہووے بس مدینہ۔ سحری کران نالے افطاری ویلے، سحری کران نالے افطاری ویلے، کھجوراں تے زمزم رج کے پلا دے۔ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے۔ میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں اوتھے سجدے پہ کے تے تینوں مناواں۔ میری آس مولا تو کر معاف مولا، ساڑھے سارے عیباں تے پردے تو پا دے۔ تیرا کرم مولا بڑا ہی نرالا، میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا۔ تیرا کرم مولا بڑا ہی نرالا، میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا۔ میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا، مینوں غجر اسود تے بوسے کرا دے۔ رمضان دا مہینہ سیلا لگیاں نے ایک دنال ایک فری، ایک دنال ایک ہے تانگ سینے ہوئے گھر مدینے۔ میں کہنا فیصلہ آباد دا ایک مربع تے مدینے دندر بین دی جگہ لب جائے، مربع چھڑ کے بندہ اٹھے ڈیرے لالے۔ ہے تانگ سینے ہوئے گھر مدینے، ہے تانگ سینے ہوئے گھر مدینے، جیواں مدینے جمع مر مدینے۔
مینو یاد آئے مخدوم و مرشد حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ دعا کرو جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کونا رحمتاں دا نزول فرمائے اللہ دی قسم دعاواں کر دے سن اللہ نے دعا قبول کی تھی بامبت ماکا قلعہ لچمن سنگھ لاہور دے اندر جنادہ مسجد نبی دے اندر تے قبر بقی دے قبرستان دے اندر ہے تانگ سینے ہوئے کار مدینے ہے تانگ سینے ہوئے کار مدینے جیما مدینے جمع مر مدینے وجہ مر مدینے روزے دے اندر سونا نظارہ روزے دے اندر سونا نظارہ روزے دے اندر سونا نظارہ اللہ بلاوے جاواں دوبارہ اللہ بلاوے جاواں دوبارہ بڑا بڑا جملہ دے کنجوسی نہیں کرنی کھل کے بولے آدھے روزے دے اندر سونا نظارہ اللہ بلاوے جاواں دوبارہ ابو بکر مدینے ہے عمر مدینے ان صحابہ دے نام تے نہیں بولنا تے کدو بولا اچھی کو سبحان اللہ ابو بکر مدینے ہے عمر مدینے جیواں مدینے ونجمر مدینے جمع مر مدینے پڑھونا ہے تانگ سینے ہوئے گھر ہوئے گھر ہوئے گھر ہے تانگ سینے ہوئے گھر مدینے جیواں مدینے جمع مر مدینے وجہ مر مدینے جوڑی رل کے سدیے یاران دی کھیڈ گا یار مقدران دی جوڑی رل کے سدیے یاران دی کھیڈ گا یار مقدران دی شالا خیر ہوئے حبداران دی کھیڈ گا یار مقدران دی ایک یار نو یار صدیقہ دل آقا دا خاص رفیقہ دل قرآن جی دی تصدیقہ دل کھیڈ گا یار مقدران دی جوڑی رل کے سدیے یاران دی کھیڈ گا یار مقدران دی بڑا بڑا جملے انشاءاللہ اگلی 26ویں رات تک تواڈے کنا دل رس کھولدا رہے گا ایڈے پیار والا جملہ دوجا یار نبی دی دعا ہووے جنوں بھیج آیا آپ خدا ہووے اوے دوجا یار نبی دی دعا ہووے جنوں بھیجیا آپ خدا ہووے جدا سورا شیر خدا ہووے او جدا سورا شیر خدا ہووے کھیڈ گا یار مقدران دی جوڑی رل کے سدیے یاران دی کھیڈ گا یار مقدران اللہ صحابہ اہل بیت دی محبت نصیب فرمائے اے دو جملے نے ویسے میں بیٹھا ادھے گھنٹے دے شام نال سی گھنٹا ہو چلا ہے ہم رہ گئے تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم رہ گئے تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا جب آپ ترانک میلے تھے اب عید کے دن بھی اکیلے تھے جب آپ ترانک میلے تھے اب عید کے دن بھی اکیلے تھے یہ کیسی گئے
دنیا بابا ہم رہ گئے تنہا بابا ہم رہ گئے تنہا بابا ایک بار تو لوٹ گیا بابا آ جائیں گی ماں کہتی ہے یہ کہہ کر روتی رہتی ہے آ جائیں گی ماں کہتی ہے یہ کہہ کر روتی رہتی ہے ہم جاتے گئے گھبرا بابا ایک بار تو لوٹ گیا بابا ہم رہ گئے تنہا بابا ایک بار تو لوٹ گیا بابا ہم اکیلے پڑھنے جاتے گئے اور تنہا لوٹ کے آتے گئے ہم تنہا پڑھنے جاتے گئے اور تنہا لوٹ کے آتے گئے کوئی لینے نہیں آتا بابا کوئی لینے نہیں آتا بابا ایک بار تو لوٹ کیا بابا ہم رہ گئے تنہا بابا ایک بار تو لوٹ کیا بابا اللہ میرے سمیت جنہ دے والدین فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنائے جنہ دے زندہ نے اللہ صحت ایمان والیاں لمحیاں زندگیاں عطا فرمائے اس ادارے نو اس گلشن نو اللہ رہندی دنیا تک آباد فرمائے جو سنیا سنایا اللہ عمر کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین انتہائی ممنون و مشکور ہے بلبل قرآن بلبل مدینہ خطیب اسلام محترم جناب قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تعالیٰ کے کہ وہ اپنے قیمتی وقت میں سے ہمیں یہ وقت عنایت فرمایا